السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سونے شان کمالن تیریاں زلفاں دے، کہتی حسن و جمالن تیریاں زلفاں دے۔ سونے شان کمالن تیریاں زلفاں دے، کہتی حسن و جمالن تیریاں زلفاں دے۔ جد وی میں قرآن دے ورکے کھولدا، کھل جاندے احوالن تیریاں زلفاں دے، کہتی حسن و جمالن تیریاں زلفاں دے۔ سونے شان کمالن تیریاں زلفاں دے، کہتی حسن و جمالن تیریاں زلفاں دے۔ کیا باتاں نے آقا تیرے حسین دیاں، کیڈے جڑے نالن تیریاں زلفاں دے، کہتی حسن و جمالن تیریاں زلفاں دے۔ سونے شان